اسی کڑیاں دے نمبر یاد کرنے ہاں، صحابہ حدیثاں یاد کر دے سان، اسی جانوں نو ملن دی ڈیٹ یاد کرنے ہاں، جانوں نو ملنا کدنے، جانوں نو ملے کدو سان، جدو ملے سان تو نے کپڑے کمیں دے پائے سان۔ ہون جسی پکی عاشق رسول ہاں، ہون جسی جناب پکے مومن، جھوٹے مومن، کھوکھلے مسلمان، ویلے مومن، دودھ پینے مجنوں، فصلی بٹیرے، موڑ دے یار، اتوں تو محبت دے دعوے کرنے والے، اسی نہیں سچا پیار کرنے والے، سچا پیار کرنے والے تیو سن جنہ کئی لاکھ حدیثاں کملی والے دیاں زبانی یاد کیتیاں ہویاں سن۔ اللہ اکبر اللہ، وفادار صحابہ، امانتدار صحابہ، دیانتدار صحابہ، میرے پیغمبر تو تن من دن دیاں بازیاں لان والے صحابہ، تائیں تے اللہ والا تڑپ پیا ہے، انہوں تڑپ کے لکھنا پیا ہے، مینوں تڑپ کے پڑھنا پیا ہے، تو انہوں تڑپ کے سبحان اللہ کہنا پے گا۔ انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دت تھکے بیٹھے ہو ماشاءاللہ، تھکے بیٹھے ہو۔ اصل جناب جدو دوسرا خطیب آ جائے پھر پہلے نو ہینڈ بریک کھچ لینی چاہیے، تے ماشاءاللہ ساجد صاحب آج ہجے میں تے گیر بھی نہیں لایا تے آ گئے اس بات تے ان ہینڈ بریک کھچ دیاں میں کو 45-35 منٹ لگ جانے ہیں۔ اللہ اللہ اللہ، انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو، ذرا بھی نہیں ڈولے آپ، حبشی نو ویکھ لو، ذرا بھی نہیں ڈولے آپ، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولے آپ، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولے آپ، کہ میں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ ناشاب ہو جوانو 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 ادھر ویکھو، وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ، فرمایا کائنات دے لوگوں نوجوان، میں ذرا جھٹکا ترجمہ کر لگا، وَرَجُلٌ شَابٌ، فرمایا او نوجوان جنہوں جوانی وچ نشہ لگائے، کی لگائے؟ بولو او بولو، نشا کادا؟ وَرَجُلٌ شَابٌ نَشَأَ، کادا نشا؟ بیڑی دا، تماکو دا، سگریٹ دا نانا۔ فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ، او نوجوان جنہوں جوانی وقت فجر دا نشا لگ گئے، جنہوں زور دا نشا لگ گئے، جنہوں عصر دا نشا لگ گئے، جنہوں مغرب دا نشا لگ گئے، جنہوں عشاء دا نشا لگ گئے، جنہوں تہجد دا نشا لگ گئے، جنہوں فرائض دا نشا لگ گئے، جنہوں نوافل دا نشا لگ گئے، اللہ دے سامنے رون دا نشا لگ گئے، اللہ دے سامنے جھکن دا نشا لگ گئے، اللہ دے سامنے عبادت کرم دا نشا لگ گئے، جنہیں جبانی فیس بک تے گل نے کی تھی، جنہیں جبانی ٹک ٹاک دیاں کھچاں تے گل نے کی تھی، جنہیں جبانی واٹس ایپ تے برباد نے کی تھی، جنہیں جبانی بلیٹ تے سنوکر تے برباد نے کی تھی، جنہیں جبانی کڑیاں دے مگر کھجڑ ہو کے نے کی تھی، جنہیں جوانی گندیاں فلمہ تے گندیاں ویب سائٹاں تے برباد نہیں کی تھی۔ وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ، جنہیں جوانی وچ رب نال لا لائیے، رب نال تعلق جوڑیے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدو کتے سایہ نہیں ہوئے گا، اللہ پاک اس نوجوان اپنے عرش دا ٹھنڈا تے مٹھا سایہ عطا کرے گا۔
اللہ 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 تانوں بھی نصیب کر دے اچھی آمین آکھو اللہ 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 اگے جھکن والے پریشان ہون گے اللہ اگے جھکن والے پریشان ہون گے عرش نو سائے تھلے حشر نو عرش دے او سائے تھلے کھلون گے وضو والا بدن ہو سی نور نال رنگیا ہوئے وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دین ماد پاڑے بندیا تو پنج ویلے رب دین ماد پاڑے بندیا صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کل مرتبے او پام دے تو بھی پاڑ تو بھی پاڑ تو بھی پاڑ تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگیا تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دین ماد پاڑے بندیا نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا کہو انشاءاللہ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیمنا تدے تے ربانی ساتھ مومناں دا منگیا ہوئے تدے تے ربانی ساتھ مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دین ماد پاڑے بندیا تو پنج ویلے اللہ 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 میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار تحتها الأنهار خالدين فيها أبدا ولهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا اللہ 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 تھوڑی جی گال کر دیا مدینے دی گال کر رہا ہوں اللہ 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 ہرا گنبل جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے ہرا گنبل جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے نہیں تیرا زیادہ چاند تاروں اپنی رنگت پر نہیں تیرا زیادہ چاند تاروں اپنی رنگت پر میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے اور جوانوں گانے سن والے ذرا توجہ کرنا اللہ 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 اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے
میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، کبھی جو بجاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چنبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔